بسم الله الرحمن الرحيم ماں سی او دا نیت نیت بنا پا کاٹا سی ابو میرا مویا ہا دوری سنا میں نے کوئی نہ چھاڑیا تا سی ان پا کاٹا سی موریا دوری سنا سی او دا ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آ گئی سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت وچ جتنے مومن ذکر پاک ٹوئے او مالک تو ٹوئے قبول فرماوے میرے بھائی جان دا صف ماتم چھایا مالک اپنی بارگاہ وچ قبول فرماوے جتنے مومن نیک حجات رکھ دن مالک پورے فرماوے جتنے مومن برزقن مالک حق حلال رزق عطا فرماوے جتنے مومن بے جرم قیدن صدقہ امام موسیٰ کاظم دی قیدہ مالک جلد رہا فرماوے اللہ اتنے تک کہ مومن کو موت نہ دیوے جتنے تک 14 راضی نہ ہوں لنگر نیازاں امام حسین دی عزاداری امام حسین دے غم وچ رونا اے مجلساں اے شبیاں اے ماتمداری اے سبیلاں اللہ تواجن نسلیں چیویں جاری رکھے ایک صلوات پڑھو تے پڑھو میں جیویں تواڈی دھرتی تے عطا اس مقام تے اس پاک نگری چ میں پہلی دفعہ حاضر نہیں تھیا اگر شاید میں پہلی دفعہ آیا ہنم جڑی تسا صلوات پڑھیے شاید میں مطمئن ہو ونجا ہا بھئی دھرتی تے اتنی بھی عطا ہے میں عرض کیتے ہکا صلوات پڑھو تے پڑھو ہوئے جی میں اللہ تواری دھرتی تے عطا کیتی ہے اجازت ہے صحیح کافی وقت حاضر تھیاں اے بھی بھائی جان حکم دیتے تو میں پڑھدا پیاں شام تک آکھے نہ تو میں غریب بیٹھا ہوں اکبر دا بابا دے گلیاں ٹر دیں بازاریں ٹر دیں چوکاں کھڑ دیں سارے دوستان دے سامنے بانے سارے دشمنان دے سامنے کھڑ دیں وین دے بندے دا بازو پکڑ کے اچھے آواز نال آ دیں میں 14 دے منہ نالاں میں 14 نال محبت کرداں میں 14 نال پیار کرداں یہ ہکا ستر میں فضائل دی آکھنی ہے جتنے آکھ سوراج کے میں مصائب پڑھساں تے اے پہلی ستر بھائی جان میں اتنی محبت نال آکھن لگا جتنی محبت نال تسا میرے سامنے تشریف رکھ دے ہو اکبر دا بابا دے جدہ تو ساڑے دشمن اچ کھڑ کے اچھے آواز نال آ دینا میں 14 دے منہ ڈالا میں 14 نال محبت کردا میں 14 نال پیار کردا اکبر دا بابا دے مومن ہوں ویلے تو سوچ نہیں سکدا اساں 14 تیرے نال کتنا پیار کراں مہربانی جی اللہ تو کو واسطہ رکھے اللہ تیری زندگی کرے ترائے بہناں تے ترائے بہن میں عرض کیتے ترائے بہناں ترائے بہن پہلی بہن پوچھے حسین ساکو کہندے سارے چھوڑی بہن
جوانی ہو گئی. حسین بادشاہ رون نے بھین تو رٹھس بولا نہیں بھائی بھین پوچھے تو ارے بعد اسا کن وجنے حسین بادشاہ رون نے بھین تو رٹھس بولا نہیں ہووے شیعہ دل چ قبر حسین ہووے آیا مکان دی نیت تے بیٹھا ہوئے لفظ دی سمجھ آوے تے منہ چو ہائے دی آواز ہی نہ نکلے من نہ سنگدا تریجی بھین قدم چم کے دیے سکیاں بھیڑا نہیں نوکر دی بھین پوچھنا یہی تیرے بعد اسا خیمے کیویں لاؤنے ہن حسین نے بھین دے سر تے ہاتھ رکھ کے آدھا کھڑے میرے بعد نہ خیمے حسین واہ بھائی واہ واہ بھائی واہ بلو بلو نوکر بابا نوکر ہاں نوکر سے نوکر ہاں میں نوکر بابا نوکر ہاں میرے بعد نہ خیمے حسین نہ لامنے بوسن آلیہ بھین میرے کو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریبے جی نوکر سے نوکر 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 میرے بعد نہ خیمے حسین آؤ بسم اللہ نہ لامنے بوسن آلیہ بھین میں کو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریبے بہت میرا استان لویر میرے بعد ممبر تے تشریف گھن آیا جتنے بزرگ ہو جوان ہو آلیہ بھین پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریب ہے بھین ٹری پرانی پوشاک چاہی بابے علی علی تلوار چاہی لفظ لفظ دی قدر کیتی نے اشارے دی قدر ضرور کرائے ایک ہاتھ وچ پوشاک ایک ہاتھ وچ چاچا جی تلوار حسین دی تلوار تے نگاہ پئی حسین بادشاہ کو پوشاک بھول گئی جلدی نال ابالے قدم چا کے بابے دی تلوار گھن کے این طریقے نال ہان نال لا کے دوہیں بازو تلوار دے اتے رکھ کے رون دی آنکھا نال تلوار دو رٹھس ولا رون دی آنکھا نال بھین دو دے کیا دا کھڑے آلیہ بھین جنہ کو ضرورت ہے انہ کو ڈیتی نہیں بھی اتنا چانا اتنا چانا جتنی ہائی کیتی ہے علی جی دھی راضی جوان دی ہوگی میں زخمی ہوں میں نہ لڑ سکتا بی بی آدھی وات رسا سیدہ دے زخمی ہوں بی بی آدھی ہیک واری وات رسا سیدہ دے زخمی ہوں نو دفعہ بھین پچھے حسین آکھے میں زخمی ہوں میں زخمی ہوں میں زخمی ہوں اگر مومن دے جگر چوہائے دی آواز نہ نکلے نا تا شام علی بی بی کنو بہ کے پنہ کیوں ہوئے ڈاویں دفعہ بھین پچھن لگی سجا ہاتھ بھین دے سر تیرا کیا دا کھڑے میں کو تیدی قسمے میں کو اکبر دی موت کھا گیا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ عطا ہے تیری دھرتی تے کو بکری بھین دے بھرا دی نوکر سے نوکر جوان کی حوصلہ بابا حوصلہ حوصلہ بابا تیری قسمے میں کو پتر دی موت کھا گئی ہے توڑ تک میری نگاہ روندے سارے عزادار پائے ہو سنامہ علی دی دی دا حوصلہ کریسو ہے جنہ نو دفعہ حسین بادشاہ کے میں زخمی ہوں میں زخمی ہوں میں زخمی ہوں بھرا دی داڑی چمکے
دھیمے دھیمے لہجے نال کھڑی پوچھ دیئے جتنے زخمی ہیں پتر تا علی دا نہیں میں کوئی ہکو حملہ دکھا میں شام دے وینجن توڑ یادی ویسا میرے زخمی بھرا جنگ کیتا ضرور رہی سید ٹھڈا صاحب رے بھین علی پاس دے کیا دے تے کو خالی نہ ولیندہ اگے خالی ولی ماں دی دھییں حملے دے بدلے کچھ منگساں دے سیں بھین آدھے منگو بھین دے گالی جمان پا کے آدھے منگ دے یو کجاں میں پیا وینا میدان میرے ٹور ونجن دے بعد انہاں پردہ داراں دی پارا تھوئی آج دے بعد انہاں دا حسین تو ہیں انہاں دا اکبر تو ہیں انہاں دا قاسم تو ہیں انہاں دا عباس تو ہیں باجی جڑا مومنہ دے میرے دل اچھ کبھر حسین نے آن دا مجلے سچاں زاکر دے لفظ دی سمجھ آن دیئے اللہ جانے میرے موہ چوہائے دی آواز کیوں نے نکل دی اتنے پنڈالے چو موہ میں نکھڑا چانا بھینڈ کو پارت لے کے حسین انتے رٹھے جیتا دھی کھڑی اس دھی دے موہ چو کیا دے میرے دھی میں پیا مینا میدان میرے ٹر ونجن دے بعد میں جو بھینڈا کو تنگ نہ کرے جتا جا ملی ہو پہن سمپو ہیں پانی ملی تا پی میں چاہنا تا منگے کہہ تو نا تو تسے پیو دے تسی دی ہے جوانی ہوئی جوانی ہوئی پھر ماں کو نصیب ہو جڑے بچے میں نے پہ کر دے ہو بینا نصیب ہو وہ بینا دا سلام کر کے سدہ عمر بن سعد خیمہ دے قریب ہے اللہ نہ تو ہی حرامی سے میرے امام نے دیتی چونج رکھی بھائی جان تے میں الحمدللہ کوئی ایسی زیارات نہیں جڑی تے بھائی جان تے میں کٹھے نہ گئے ہوں 15 دفعہ دا میں زوارا جڑے کربلا دے زواروں میں دی گوئی دے سو آج بھی او جگہ او مقام موجود ہے بھائی جان اتھا کہ میرے امام قدم رکے نیزے دی چنج رکھی اند خیمن دے ہوتے ساڑھ مار کے آدھے میرے ڈیک میں علی دا پتران میں تیری منت کرن نہ آیا جیڑی دنیا تے عباس نہیں ریا ہوت میں رہ کے کیا کرنا جیتا اکبر نہیں ریا جوانی ہوئی حد کھول کے روندہ سونا بیٹھے حد کھول کے رہے وہ تو میں کیا کرنے دسن آیا نیبوں کھڑے میری انترائے بھینا درت کھڑیا یہ نیلہ منڈے میں انہیں بعد تیرا ہاتھ نہ پڑھنا لا دعا منگی کرو بخت اللہ بندے تیشالہ کریں وقت نہ اللہ نہ کرے اگر وقت آونجے دو جی دعا منگی کرو اندھا کہیں شریف نال واسطہ پوے شالہ کریں کہیں کمینے نال نہ پوے اگر کوئی غربت لیتا نہ مارے تیر تلوار نیزے دا زخم مٹ میں دے اندھے دیتے تانے دا زخم باجے نہیں مٹ دا جنہاں حسین اکھے نہ نہیں مو کھڑے اے بائی پاسے مو کر کے آدھے حسین ہونتے تائیں منتے کرنے جو تیرا ریحہ کوئی نہیں سونی ہائی کیتی ہے سونی ہائی کیتی ہے لیے دی راضی ہوگی اور دیر ایک اے فوجہ سادیاں اے حکومت سادی اے دریاں وہاں تے پارے سادے جیڑا ہی اگلا تانہ مارے نا ایک دفعہ اکبر دا بابا مٹی تے بیٹھے بات مٹی تے اٹھے او بسم اللہ روایت اجمل نے میرے امام دیا اکھاں بس پہیاں ایک کیوں جیاں تانہ مارے جیڑے تانے تے حسین بات سا روپیں اے تانہ مار کے آدھا کھڑے حسین تو اتنا غریب تھی چکے ہیں تیرا چھیا مہینہ دا تسا مارے بابے انہیں بھی آگئے بس میں بالکل وین دے قریبا نہ میں پہلے آکھے میں ابانیاں ایک دفعہ اکبر دفعہ میں مٹی تے بیٹھے وقت مٹی تو اٹھے
روایت وچ ملدے میرے امام دی اکھاں وس پئی دھیمے دھیمے لہجے نال پوچھ دے پانی تے ناز آئی اے حرامی آدھے جن دی چیز ہوندی ہے بک ناز ہوندے انہاں بچوں تے میں سوال کرنا یہ بھی میں کچھ جواب دیون جوگے ہن جو پانی کہندی ماں دی ملکیت ہے گل شیعہ واسطے نہیں اگر کوئی سنی بھرا بیٹھے گل اون دے واسطے کردا سیدہ دے تیری فوجہ من ویساں تیرے پارے من ویساں تیرے حواری لوگ من ویساں لیکن پانی دی ملکیت تیری نہیں پانی دی ملکیت میں حسین دی یا دے پارا میں دے فوجہ میں دیاں حکومت میں دی کنٹرول میرا سیدہ دے گالی تھے مکنے جیڑا مالک ہوندے جو چاہوے کر سکدے آدھے بالکل جڑا مالک ہوئے وہ جو چاہوے کر سکدے اکبر دا بابا دے اگر پانی دا مالک تو ہے تو ہک جام پانی دے میرے سامنے گھنا جو تو آکھ سے او میں حسین منے سا غازی سرکار دے علم دی قسم ہے روایت وچ ملدے اچے جنٹی بے تے چڑھے ایں فوجاں چلان کیتے جلدی کرو ہک جام پانی دا گھناؤ جیڑی گل حسین مدینے نے منیندا میں حسین کنو گل منوا رہے سا کیونکہ حسین اپنی کیتی گل تو بدل نہیں سکدا میں کو غازی سرکار دے علم دی قسم ہے دریا تین تے ریت نظر رہیے مشکاں چینے تے مدت دی سکیاں نظر رہن سیدہ دیو کمینی ماں دا پترا قیامت تک تو گھوڑا بھجا تک ذرا پانی دا مل پوئے میں بطول دا کھیر میں جوانی ہوگی جوانی ہوگی روایت جی ملنے نا جسم کمبا ان دھیمے دھیمے لے جنال پوچھے حسین پانی کن گئے میں ایک لفظ آدھا رہا نا ایک قبر حسین تے میرا ہاتھ ہے بابا جی او لفظے اگر میں کو تنہائی چ بھی یاد آ نا کتنا وقت میرا اپڑا گریا نہیں رکدا جنے دھیمے دھیمے لے جنال پوچھے نا حسین پانی کن گئے میں تے ایک ستر آدھا رہا نا میں آدھا رہا نا جڑا دشمن کوئی پریشان نہ دیکھ سنگے او کو حسین آدھا بھلا ہو گیا جوان نہیں ہو گیا یہاں کہ حسین پانی کن گئے میرے امام دی آنکھاں وسیاں سجا ہاتھ اپنی سواری دی پہچانی تے رکھ کے دھیمے دھیمے لے جنال کھڑا دے ذرا سجا پیر چاہ نا حیوان سجا پیر چاہے تلو چشمہ برامت تھا سیدہ دے پانی تے میرے حیوان دے قدمہ چاہے تیری کیڑی اوقات ہے جو تو حسین دے پانی باندھ کر سکتے زخمی سمجھائی کلا سمجھائی بھیج فوجی میلی دا پترا میں نعرہ تکبیر بلند کرے نا ترائے علم نصب کی تنس نیزے دی جنہ لکھا چھکس نعرہ تکبیر بلند کی تنس بزرگ زاکر پڑھ دین جی میں دئی دی کانتے متھا رکھی کڑی یادی ہے تا زخمی لڑدہ ودے اتنے ہکا گل سنو دے بعد میں ہک وین کروں زمانے دا رواج ہے اللہ نہ کرے کہیں بندے دا باوجی وڈا نقصان تھی ونجے بزرگ بزرگ کٹھے تھی نن جمانہ کو آدن یار سا جان نے ان دا بچے کو جنے ایک پکڑ کے دور گھن ونجو جتنے تک اپنے نقصان کو دیکھ سی رہن دا ان دا جذبات وز سی رہن دا نقصان کو دیکھ کے جذبات آن دے این تو وڈی غربت میری ذاکری چھے کوئی نا جے تو ہائے بلند کرے تھا نقصان کو دیکھ کے جذبات آن دے حسین جنگ دی تیاری کی تھی اچانک عباس دی لاش تے دید پہی ہے سیدہ دے کھاڑ کے لڑو تو سمیرا غازی مارے جوانی ہوگی جوانی ہوگی روایت اج ملے حسین اتنی جذبات اج جنگ کی تھی اتنی جذبات اج جنگ کی تھی کربلا دی زمین ہل گئی
خالق دی آواز آندی جبریل جی میرا مالک کربلا دے میدان دید مار تھوڑا جہا ہلکا جہا میک آواز کھولیں جیڑے انداز نال حسین جنگ ود لڑ دے آدم دی نسل مکوے سی تو میرے مالک میں کیا کراں آدھے ویک او سامنے لیتی بیتے ان نانا محمد تاج لہا کے روندا کھڑے وان جی نے نانے کو آک اللہ پیا دئی اذان دے حسین کو سجدہ بہو پیا دے سیدان امام حسین دا چھوٹا جہاں ذاکرہ اے تا نہیں آگ سکتا جو تیرا مہمان کوئی تیرا مہمان کو نہ میں اپنے گھر چ کھڑا ہاتھ بدی کھڑا تیک امام حسین دے اوکھے لان دا واسطہ ہے پہلے وین کرو ورنہ آوے اتنی ہے کریں اتنی ہے کریں تیری ہے دی آواز قریب والا مومن سن گئے نے چاچا سین جبریل آ کے پیغام دیتا محمد اذان شروع کی تھی ویرن محمد دی اذان نہ مکنا جو ماں دی عقل ہے بی بی آ دی پیو دے جلال دکھنی ماں دے کھیر دی تزین کا بی بی آ دی لایا میرا کربلا دا غریب بچڑا حسن بابا حسن لال با نوکرم بابا نوکرم بی بی آ دی جنگا جوڑ میں دلیا جنگا دے کنا حسرہ جوانی ہوئی بھیڑا کو نصیب ہوئے باری زاکر ماما کر سن دے رہا دے ہو جو ستار میں قدم تے زلجل آنکھوں پتہ لگے بولو میرے لال ایمیں سن دے رہا دے ہو جڑے کریل جوان ہو بولو میرے لال ایمیں سن دے رہا دے ہو غالی دالہ میں زیادہ سیدہ ہاتھ رکھی کھنا ستار میں قدم تے زلجل آنکھوں آپ پہ پتہ نہیں لگا کرو سوال سے زیادہ آپ پہ پتہ نہیں لگا چادر ذرا پیچھا میرا بچڑا لے حوصلہ حوصلہ بھائی آواز ہٹاونا نہیں میں آواز بدا حوصلہ بھیڑا نصیب ہوئے بی بی آدھے چادر جاؤ کھویں رہی ہو پیچھا لیک میرا بچڑا لے گئے جڑے لوگ سارے تے اعتراض کرے نے جب شیعہ امام دے قدم چومنے نانا بھائی سارے تے اعتراض نہ کیتا گل ساری دھیاں وچ جمسے ساری بھیڑاں وچ جمسے سارے پتر وچ جمسے توڑی حیوان واپس بلائے شبیر دے سامنے آ کے زمین تے ٹکرا مارنے شروع کی نے سیدا دے زمین تے ٹکرا کیوں مرے نے آدھے مولا میری غلطی نال دوے تے میں معافی منگنا چادر جا کھادر میں خواد رام نال میں رام نہ بلا حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلہ بھی سیدہ دے ترمان ہر جاتے میں نہ کردہ بھائی غلام باز بابا جی ہر جاتے میں نہ کردہ جتا ایمیں گری ہوئے تا نہ کردہ کہ کو آکھے بولیں کہ کو آکھے زلجنا کو آدھے نہیں مولا حیوان لوگ بے وفا سرے سے سیدہ دے زخمیاں آوکھا دے میں عجر لینا آدھے مولا کیڑا عجر لینا آدھے حسینوں کے وعدہ پیا کرنا زاکر اکبر دی شہادت پر سیموں میں اکبر دا جنازہ گھنا سینا اباد دی شہادت پر سیلوں گلم گھنا سینا آدھے حسینوں کے وعدہ پیا کرنا شہادت میری پڑی سی شکی تیری آسی اجام ارادی نویوں میں نامی دی جی گیرو سی چار سالوں دی سیازہ دی ہو سی جن جن سار دے وال کھلے سینا جیڑی تیری باغ جو حال باغیا سی نسا کی میں لہایا
ਉਹਨਾਂ ਦੇ ਨਹੀਂ ਰੋਂਦੇ ਹਸਲਾ ਭਾਈ ਹਸਲਾ ਨਾਲ ਕਰੋ ਹੱਥ ਖੜਾ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਹੋ ਕਰੋ ਹੱਥ ਖੜਾ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਹੋ ਕਰੋ ਹੱਥ ਖੜਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਪੂਰਾ ਬਿਲਾਲ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਹੈ ਇਹ ਕਬਰ ਹੈ ਹੁਸੈਨ میں ہاتھ رکھی کھڑا میں پہلے پہلے لفظ یہ سندھ پڑے ہیں بھائیان کتنے ماتمی ہیں جنہاں کو ہسپتال جا کے ہل گئے ہیں گھوڑے پاسا لایا اکبر دا بابا دے جلدی کر پاسا چھوڑ جلدی کر پاسا چھوڑ گھوڑا دے کتے بنیا اکبر دا بابا دے میں کو چھوڑ انہیں دیکھ نو لاکھ میری دیکھ مرے نہ پیا سیادہ دے میں کو چھوڑ میری دیکھ رہا دے
میں ایک سوال کرنا ایک اور مصرع میں ماتا مالا پڑھنے اون دے بعد ممبر میں بابے دے حوالے کرا اپنے ویر دے حوالے کرا جن دے کنو ہاتھ تھے میں کو ہاتھ نال جواب دے سی بابے دی جن دے کنو زبان ہے میں کو زبان نال جواب دے سی جائے مومن ہن میں کو جان کے جواب نہ دیتا میں تیری دادے علی دے کو شکایت کرے سا تو جو سخت میں سوندا میں کو تو دسا حسین دی شہادت دے بعد ایک کتے دے پتر حسین دسا رہی جائے بندہ امیر ہا جڑا ہاتھ رکھدا اے ماتم کر نہیں سکدا بابا جی دھی دے دکھڑی اے زلفاں جو ہاتھ باتے مسلم حسین اک بہن کی دے بہن سنے وجا روکیا دے تے کو جامن دا نہیں آیا دا میں کو سر باب دا چون دے تے اپنا کم دا کر چھوڑ میں کو ہاتھ تے پر بن حوصلہ بھائی حوصلہ بھائی بن گئی کربلا حوصلے نال حوصلے نال کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دماغ وی او الحمدللہ پورا بنال ہلکے دماغ وی اے تے کو اکبر دی جوانی دا واسطہ اے تے کو قاسم دے جکڑا دا واسطہ اے ہن رو نہ ہوے ماتمی میں کرے جے ہلکے کھڑ کے کرے نے پردا دی وے پیا بابا جی پردا دی وے پیا ویرن پہلے دھی دے دی نہیں تے پی عمر دا ریا دھی دے دی نہیں تے پی عمر دا ریا ہن پیو دے دا پے تے دھی پورا پیڈال ختم کرو جتنا جتنا کھڑ گیا وہ سارے ختم کرو رو رو کے آ جائے میری غربت دیکھی عباس بھیڑا میری دھی کو شکر مالینا میری غربت دیکھی عباس بھیڑا میری دھی